بلال وہ اذان تے سنا جڑی نانے کو سنے سنے وہ اذان تے سنا حضرت بلال نے صحابہ کو تے نہ کی تھی پر شہزادیاں کو نہ نہیں کر سکے تے امام حسن حسین فرماوا لگے چاچا بلال اذان سنا دے جڑی نانے کو سنے دا رہ گئے حضرت بلال نے کنے چنگلیاں پاتیاں تے نبی دے منبر دے سامنے کھڑے ہو گئے نوجوان جڑے بلال نے اذان پڑھے مدینے دے گلیاں دے اندر حضرت بلال دی آواز گونجے نبی دا زمانہ یاد آ گیا لوگاں دیاں دوڑاں لگ گئیاں لوگ مدینے دیاں گلیاں دے اندر دوڑ پے اج کملی والے دا بلال آیا ہے بلال دی آواز سن کے نکے نکے بچے ماواں نوں پوچھدے نے اما بلال آ گیا ہے کملی والے کدا ہے نوجوانوں ماواں چیخاں مار کے روندیاں نے میں کتاباں وچ پڑھیا پردہ دار کواریاں بچوں کو سٹ کے دوڑ پیا اج کملی والے دا بلال آیا ہے لوگ دیواراں کو جپے مار کے پہ روندے نے لوگ صحابہ حضرت بلال کو سر نال لا کے پہ روندے نے لوگاں دے اندر وجد طاری ہو گیا اج لوگاں کو کملی والے دا زمانہ یاد آیا کملی والے دیاں غمخاریاں یاد آیا کملی والے دیاں محبت بھریاں گالی یاد آیا نوجوان بلال اذان پڑھتے رہے محمد رسول اللہ تو حضرت بلال نے آنکھیں کھول کے دیتا کملی والے دا منبر خالی نظر آیا ڈٹے پہ ہو جو گئے جڑے ویلے ہو جایا اٹھی تے بہ کے ملک شام ٹر پہ تے نالے رو کے آگدے نے ٹر گئے نے ٹر گئے نے چھوڑیا تے ملک شام آگئے ساری زندگی پھر ملک شام گزاری حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ کشف المحجوب فرمیدن میں حضرت بلال دی قبر تے اعتکاف کیتا کئی اعتکاف دے دناں کئی واری نبی کو حضرت بلال دی قبر تے اوندیاں ویندیاں ڈٹھا پتہ لگیا اج بھی اگر کہیں میرے نبی کو ملنا ہوئے تو میرا نبی حضرت بلال کے ہاں حضرت بلال کے نبی آخری شعر ذوق لکھو تے میں آخری شیر تواری ذوق دی نظر کریں نا کہ حضرت ہاتھ چاہ کے بولو سبحان اللہ تیمیہ صاحب رحمت اللہ علیہ فرمانے نے جنہ عشق نمازاں پڑھیا او کدی نہیں مردے مرداں دے درباراں تے آویک لدی بلا مرداں دے درباروں تے آویک لدی بے پتے وما علیہ